نال درداری نال فلانے نال بدماش نال وڈیری نال سردار نال چیئرمین نال نمبردار نال میرے یارانہ ہے، میں انج کر دیاں گا وہ خود بھی کان کھول کے سن لوے تے اپنے پیو تک بھی ساڈا پیغام پہنچا دے۔ اسی ڈردے کسی دے پیو کی نو بھی نہیں، اسی او دے اگے جھک دے ہاں، او سانو کسی اور دے اگے نہیں جھکن دینا اور نہ ہی وہ جھکن دے گا انشاءاللہ۔ اقبال کہنا دل با محبوب حجازی بستہن زید حق بیکتی کر پیغستن، اقبال کہنا دل نان دی کوئی جائے حضور دی ذات ہے بس۔ سیدھا تو ہنو کچھ نہیں کیا، مولانا خدا بخش خیر پوری نو کتی بھونکی، کتی مر گئی، مولانا واپس آ کے کھڑے ہو گئے، فرمایا کتیا میں نے تجھے کچھ نہیں کہا، یہ تو میرے رب کی غیرت نے گوارا نے کیا کہ تو اس کے بندے کو بھونکی کیوں ہے، اور مولانا نو کتی بھونکے جو سلامت نہ رہے پھر رسول اللہ نال کوئی غداری کر جائے پھر کس طرح سلامت رہ سکتا۔ اب پرچی حضور کے دین کو دے دو، تسی اے تو قیامت تک نو کہو نا یا رسول اللہ جے نا مولویاں پرچی منگی سی جے اسی غداری کر گئے تو قیامت والے دن تے سانو لمیا پائے جائے گا نا، یا رسول اللہ انہاں کول پوچھو نا اسلام دے نام تے پرچی منگی انہاں غداری کیتی، تسی تے بری ذمہ ہو جاؤ گے نا۔